السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو تے سجنو تے سہیلیو وی۔ چلو، تسی دیکھ رہے او ایس احمد پنجابی۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، سب توں وڈی خبر جیہڑی اے، اوہ تے ایہی اے کہ پاٹی پئی اے، پھٹی پئی اے ڈھولکی، دن دنا دن دن، اوہ وی ڈی جے بابو دی۔ اوئے اج فیر ڈی جے آئس پیار آیا اے، اج فیر ڈی جے آئس پیار آیا اے۔ جھوٹاں دی پنڈ اپنے نال لیایا اے۔ ہائے ہائے۔ سر تے چکی جھوٹاں دی پنڈ، اوہ وی لیک ہون ڈئی۔ اوئے ہوئے۔ بابا جی فرماندے نیں، بھئی آ پھٹی نئیں پئی ایہدی۔ میں کہیا، بابا جی فیر؟ بابا جی کہندے، کھگل ہوئی پئی اے۔ میں، بابا جی یار، لوکاں نوں دساں وی کہ کھگل دا کی مطلب اے؟ اوہ بابا جی فرماندے نیں، بھئی اوہ جیہڑی پتنگ ہوندی نا پتنگ، اک تے گڈے ہوندے آ نا، گڈے گڈیاں اڈاندے آ۔ اوہ پتنگ ہوندی جیہڑی وڈی ساری پتنگ، ہاں جی، اوہ پتنگ نوں انج ہوا چ جدوں انج چکدے آ نا اتے نوں، تے اوہ سارے پاسے کھل جاندی آ۔ ہاں، جدوں کھل جاندی نا، اوہنوں کہندے آ کہ کھگل ہو گئی ہوئی۔ بابا جی کہندے، اوہ حساب ہویا آ ڈی جے ہوناں دا، کھگل ہویا پیا کم، بالکل فارغ ہویا پیا کم۔ ہاں جی، ایہناں نے کی کیتا؟ ایہہ سمجھ رہے سی کہ بھئی اسی ڈھولکی خان کولوں کھوہ لئی آ، ہن آہ وجا نئیں سکدا ساڈی، کہ ڈھولکی خان نے ایہناں دی رکھی سی تے جدوں دل کردا سی، ہاں، وجاندا سی۔ ہاں، تے ایہہ نچ تے ٹپ تے مرچاں لگیاں ہوندیاں سی ایہناں نوں ہر ویلے۔ تے ہن بڑی دیر ہو گئی، تسی دیکھیا ہونا کہ ہن ڈی جے بابو غائب ای رہندا، ہن نئیں آندا، کیونکہ ایہہ آرام نال سکون نال بیٹھے سی، ایہہ سمجھ رہے سی کہ ڈھولکی اسی خان کولوں کھوہ لئی آ، ہن نئیں ساڈی وجا سکدا۔ ہاں، ہن اسی سکون دے وچ آں۔ لیکن خان نے علی امین گنڈا پور نوں فارغ کر کے تے سہیل آفریدی نوں جیہڑا نا نامینیٹ کر کے اوہ وجائی اے، اوہ وجائی اے، دن دنا دن دن ہوئی پئی اے۔ ایہناں نوں سمجھ نئیں آ رہی کہ استاد ایہہ کدھروں وج رہی اے تے کدھروں پھٹ رہی اے۔ ہائے ہائے ہائے، میں کہنا واں کہ تباہی پلس بربادی۔ اوئے تاں اینیاں مرچاں لگیاں پئیاں ایہناں نوں۔ ایہہ بھڑکدا پھردا، اج ڈی جے آیا بھڑکدا، اور ایہنے اکھاں بند کر کے جھوٹ بولے نیں۔ اللہ دی قسم اے، بندے نوں ویسے ای شرم آ جاندی یار کہ میں اینے کھلے ننگے جھوٹ بول رہیا واں۔ ہاں، میں تے 2 منٹ چ پھڑیا جاواں گا۔ ہاں، لیکن کھلے اور ننگے جھوٹ ہو رہیا، انج غصہ چڑھیا، لال ہوئی پئی۔ بابا جی کہندے، اوہ پھٹی پئی اے، لال تے ہونی اے، ڈھولکی دی گل کر رہیا۔ میں، بابا جی، کسے ہور شے دی وی گل کردے تے اج اوہ وی جائز اے، کیونکہ جو ایہناں دا حساب ہویا نا، یقین کرو، اوئے ہوئے، اللہ معاف کرے، اوہ دیکھن والا سی، اوہدا منہ بالکل سج بھڑولا ہویا سی ڈی جے والے بابو دا۔ تے اوہ اک توں بعد دوجا جھوٹ بول رہیا سی، جھوٹ تے جھوٹ بول رہیا سی۔ تو جھوٹ بولنا پاکستانی چینلز کی اگر جو پرنسپل کوالٹی اور کیٹیگری ہے، وہ جھوٹ بولتے ہیں۔ جب منہ کھولتے ہیں جھوٹ بولتے ہیں، جب منہ کھولتے ہیں جھوٹ بولتے ہیں، صبح جھوٹ بولتے ہیں، دوپہر کو جھوٹ بولتے ہیں، رات کو جھوٹ بولتے ہیں، سوئے ہوئے جھوٹ بولتے ہیں، تباہی پلس بربادی۔ ہاں، جیہڑا جھوٹ اے نا، آہ ایہناں نے بولیا آ کے۔ ہن ایہناں نوں پرابلم کی ہوئی آ، کاہتے پھٹ گئی آ بھئی؟ اوہ پھٹ ایس کر کے گئی آ کہ علی امین ایہناں دا اپنا جیہڑا نا پیارا بچہ سی، راج دلارا سی، اوہنوں پالیا، اوہنوں نوایا دھوایا، اوہنوں سی ایم بنایا۔ ہاں جی، ایہہ سی ایم بنن توں پہلے دا، سی ایم بنن توں پہلے دا ایہناں دا ای بچہ سی۔ ایہناں نے لیا کے اوہنوں باہیا تے اپنیاں منوائیاں تے آپ ایہہ جناب ایہناں نے ڈالری جنگ شروع کر دتی اوتھے۔ ہن خان نوں اندروں پتہ سی کہ بھئی آہ جیہڑی ڈالری جنگ آ نا ایہناں دی، آہ صرف اور صرف ایس لئی آ، اک تے ڈالر کمائے جان ایس توں۔ ہاں جی، عوام نے نئیں، اپنیاں جیباں بھرنیاں، اپنے پلاٹ، اپنے ڈی ایچ اے بنانا۔ اک تاں جیہڑا نا اپنا ڈالر کمائے جان تے دوجا جیہڑی پی ٹی I دی حکومت اے، کیونکہ پی ٹی I نوں دو تہائی توں زیادہ اکثریت کے پی کے والیاں نے دتی اے، اوہ کھوہنی آ۔ اوہ ہن کیویں؟ ہن اوتھے ایداں کھلی اور ننگی دھاندلی نئیں کر سکدے جداں ایہہ پنجاب چ کردے آ، کیونکہ تہانوں پتہ اے کہ پنجاب دے وچ جیہڑے نا اوہ تھوڑے جیہے نئیں، چنگے بھلے بزدل لوک آ۔ ہاں، اوہ ڈر جاندے آ۔ اوہ ڈرنا بندا وی، اوہناں نے کدی مزاحمت کیتی نئیں پنجاب والیاں نے۔ ہن جنی وی کیتی آ نا، ہاں، اوہ سلام آ اوہناں نوں، جنی وی ہجے تک کر رہے آ، اوہ کھڑے آ۔ لیکن آہ کہ اوہ اونی جیہڑی اے نا، جتھے اپنا مینڈیٹ چوری ہون توں بچایا جا سکے، اونی مزاحمت نہیں اوہ کر سکدے۔ اوہ ڈر ڈرا کے اوہناں نے اوتھے چینج کرتا۔ لیکن کے پی دے وچ ایہہ حرکت نہیں کر سکدے، کیونکہ اوتھے جے کیتی تے اوتھے ہر دوجے بندے کول بندوق آ اوتھے۔ تے بندوق آلیاں توں ڈردے آ اوتھے۔ اگے ای حالات ایہو جیہے نیں کہ ایہناں نے کہیا سانوں ایتھوں لت ہو جانی اے باہر، ایس کر کے ایتھے ذرا زیادہ حساب کتاب نہ لاؤ۔ تے اوہ جناب اوہناں نے مینڈیٹ اپنا کے پی آلیاں نے اپنے کول رکھیا۔ ہن اوس مینڈیٹ نوں ختم کرن واسطے اکو ای صورت ایہناں نوں نظر آندی اے کہ بھئی ایتھے جنگ چھیڑ دتی جائے، اور جنگ چھیڑ کے اک تے ڈالر کمائے جان اور دوجا لوکاں دے دلاں دے وچ کے پی کے دے بٹھایا جائے کہ بھئی ایہہ دیکھ لو، خان دی حکومت سارا کجھ کروا رہی اے۔ آہ اوہ بے غیرتی، آہ اوہ بے شرمی، جیہڑے اپنے ای لوکاں تے ایہناں نے جیٹ آپریشن کیتے نا، جیٹ جا کے بمباری کر رہیا، کتے آ کے ڈرون حملے ہو رہے آ، وچ بچے، عورتاں، بچے، اور ڈی جی کھڑا ہو کے کہہ رہیا کہ نہیں چھڈاں گے اسیں۔ ہاں، نہ سہولت کار۔ او بھئی، ایہہ چھوٹا بچہ دودھ پیندا، اوہ سہولت کار اے؟ اوہنوں جا کے کوئی پچھے، کوئی فیلڈ مارشل نوں پچھے۔ اوہ چھوٹا بچہ، دودھ پیندے بچے چھوٹے چھوٹے، اوہ سکول جان والے چھوٹے چھوٹے بچے جیہڑے مارے نیں تسیں اوتھے، شہید کیتے نیں، اوہ سہولت کار سن؟ ایسی بے غیرتی، ایسی بے شرمی ایہناں دے وچ، یقین کرو، بندے دا خون کھول جاندا یار۔ ایسی بے غیرت وی کوئی ہو سکدا؟ کہ اوہ کہہ رہیا سہولت کار وی اسیں نہیں چھڈاں گے، اوہناں نوں وی فارغ کر دیاں گے۔ او بھئی، اوہ ٹھیک اے، پھڑو سہولت کاراں نوں، گرفتار کرو، لیکن اوہ بچیاں دا کی قصور اے؟ اوہ عورتاں دا کی قصور اے جیہڑیاں ماریاں جا رہیاں نیں؟ چھوٹے چھوٹے بچے، تسیں غزہ بنایا پیا اوتھے پھڑ کے۔ ایسی تیسی ایہناں نے پٹ کے رکھ دتی، بیڑے ایہناں نے غرق کر کے رکھ دتے نیں۔ اور آ کے جناب ایہہ دندناندے کہہ رہے نیں کہ اسیں کراں گے، تاکہ دسیا جا سکے کہ دیکھو خان دی حکومت آ، کولیٹرل ڈیمیج سارا کجھ کر کرا کے آ پا دتے جائے حکومت تے کہ دیکھو ایہناں دی رضامندی نال اسیں کر رہے آں۔ تے خان نوں پہلے ای پتہ کہ ایہہ بے غیرتی جیہڑی ایہہ کر رہے نیں نا، ایہدی قیمت بہت وڈی۔ اک تے ایہدی قیمت پورے ملک نوں چکانی پینی اے۔ ہاں، کیونکہ ایویں دہشت گردیاں ختم نہیں ہوندیاں۔ پہلے وی 20 سال لڑ کے دیکھ لئی نا جنگ، کی بنیا؟ ایہہ ماردے سی، ہور آ جاندے سی، ماردے سی، ہور آ جاندے سی۔ او بھئی، ایتھے خان عقل دی تہانوں مت دے رہیا، تہانوں سمجھان دی کوشش کر رہیا، لیکن نہیں، ایہناں نوں سمجھ نہیں آنی۔ ایہہ ایہناں نوں جیہڑا نا، اوہ ایہناں نے کہیا اسیں کرنا ای کرنا جی اے۔ جدوں خان نے دیکھ لیا نا کہ ایہہ سمجھ نہیں آنی، خان نے ایہناں دا جیہڑا ایہناں دا لے پالک پتر سی نا گنڈا پور، لمیاں زلفاں والا تے وڈیاں مچھاں والا، اوہ چول جیہا، اوہنوں چک کے باہر سٹیا، آہ لے آیا نواں۔ ایتھے ہن لگیاں مرچاں، اوئے ہوئے ہوئے، ایتھے بھونگے سارے دے سارے۔ اوہ کہہ رہے جی، آہ نہیں برداشت کراں گے جی اسیں، آہ نہیں۔ کیونکہ ایہناں نوں کی نظر آ رہیا؟ ایہناں نوں نظر آ رہیا کہ ایہناں دا جیہڑا پلان سی نا، اوہ وڑ گیا۔ اوہ جنگ جیہڑی آ شروع کرن لگے سی، اوہ ڈالر وڑدے نظر آ رہے نیں ایہناں نوں۔ اوہ ڈالر جیہڑے وڑ گئے نیں، اوہدے تے آہ پٹ سیاپا ہو رہیا ہن کہ آہ نے آ کے جنگ بند کروانی ایتھے، مسئلے کریئیٹ کرنے آ۔ اور ایہہ جی بالکل جی، او بھئی، آہ بے غیرتی آ، ڈالری جنگاں اسیں بھگت لئیاں۔ مشرف نے وی ایتھے ڈالری جنگ لڑی، کنا بھگتیا پاکستان نے۔ لیکن ایہناں نوں کی آ؟ ایہناں نے ڈالری جنگ شروع کر، ڈالر جیب چ پانے تے ایہناں نے باہر دے ملک چ جزیرہ لے کے اوتھے نکل جانا۔ جیویں پہلے نکل گئے نیں، ہاں جی، اوویں ایہہ وی نکل جان گے حساب کتاب لا کے۔ تے سمجھ نہیں آندی، اک تے سمجھ نہیں آندی کہ ڈالر گئے کتھے۔ لیکن آہ سارا جھونک کے جنگ چ بیڑا غرق کروا کے تے آپ نکل جان گے۔ بھائی، اوتھے عوام نے اوتھے رہنا، اوہ خان نے اوتھے رہنا۔ اوہ خان نوں لوکاں دا احساس اے، تاں اوہ کہہ رہیا کہ انج نہیں۔ اور خالی ایہہ نہیں کہ خان صرف کہہ رہیا، خان نے کر کے دکھایا۔ اپنے دور حکومت چ اوہنے امن قائم کر کے دکھایا۔ اک ڈرون حملہ نہیں، کوئی اک جیٹ دی بمباری نہیں، کوئی اک جیہڑا نا اوہ کوئی ایسا انسیڈنٹ نہیں ہویا اوتھے۔ امن و امان سی سارا کجھ اور سارے خوش سن۔ اوہ علاقے نوں ترقی دے رہیا سی خان، اوتھے جاب جیہڑیاں نا اوہ پیدا کر رہیا سی۔ لیکن ایہناں نوں شارٹ کٹ چاہیدا اے ڈالر واسطے، ڈالری جنگ۔ افغانستان دے وچ وی شروع کرتی۔ افغانستان وی ٹرمپ نوں اوہ لے کے دینے جی، اوتھے دے اڈے لے کے دینے نیں، پرامس کر کے آئے، آہ تہاڈی ڈھوئی کھول کے رکھ دین گے اگلے۔ یار جی، یار کجھ سمجھن والی گل ہوندی اے بھئی۔ امریکہ آپ نہیں ٹک سکیا افغانستان دے وچ یار۔ امریکہ اور نیٹو فورساں کنیاں سی، کنے ملکاں دیاں فورساں اوتھے قابض سن۔ اے کی ہویا؟ اوہ نسنا پیا نا اوہناں نوں۔ ٹھیک اے، اوہ اپنا سارا ساز و سامان اوتھے چھڈ کے نسے اوہ، ایڈی وڈیاں وڈیاں پاوراں۔ تے تسیں اوتھے کی، میرا مطلب، کی ویچدے او یار؟ کی گل کردے نیں، اللہ دی قسم اے۔ آہ ساری بے غیرتی، بے شرمی جیہڑی اے نا، اوہ اج عیاں ہو گئی آ پریس کا، اوہدا غصہ سی سارا۔ اوہ غصہ کہ بھئی ایہہ کیویں ہو سکدا کہ اک جیل چ بیٹھا بندہ اوہ ایہناں دا سارا پلان بگاڑ کے رکھ سکدا، ایسی تیسی پھیر کے رکھ سکدا۔ ایہہ اجے تک سمجھ ای نہیں سکے۔ ہاں، اوہ خان نے کہیا سی نا ایہناں نوں، کی کہیا سی خان نے؟ ڈی جے بابو نوں ذرا دیکھو۔ دیکھیں I S P R صاحب، میری ذرا غور سے بات سنیں۔ آپ جب پیدا بھی نہیں نا ہوئے تھے، تب میں اپنے ملک کو دنیا میں ریپریزنٹ کرتا تھا۔ میں نے اپنے ملک کا دنیا کے اندر سر اوپر کیا، عزت دلوائی اپنے ملک کو۔ اٹھا کے دیکھ لیں، آپ بھول گئے ہوں گے، آپ پیدا نہیں ہوئے ہوں گے، ذرا پتہ چلوا لیں کہ عمران خان نے کیا پاکستان کی دنیا میں عزت اوپر کی یا نیچے کی۔ ہاں، خان کہہ رہیا نا کہ توں چھنے کاکے، توں پتر پیدا وی نہیں سی ہویا اودوں۔ اک تے ہوندا نا کہ پنگھوڑے چ، ہاں، جدوں پتر توں پنگھوڑے دے وچ نا، ایہہ خان دے کہن دا مطلب ایہہ سی کہ بیٹا، جدوں توں پنگھوڑے چ پنگھوڑا جھول رہیا ساں، ہاں، چوسنی چ منہ چ پائی کے چوس رہیا ساں جدوں توں، ہاں، اوہ ددھ پی رہیا ساں جدوں توں، ہاں، اودوں میں پاکستان دا نام روشن کر رہیا سی، اودوں میں ورلڈ کپ جت کے لیاندا، ہاں، اودوں میں پاکستان دا جیہڑا نا کینسر ہاسپٹل اوہ بنایا میں، ہاں، میں اوہ ایڈے وڈے وڈے کم کر رہیا سی، دنیا جاندی سی میں، ہاں، کہ پاکستان دا نام روشن کر رہیا۔ تے اوہدے بعد توں پیدا ہویا، تے اوہدے بعد توں چوسنی چھڈی، ہاں، ددھ وی چھڈیا، چوسنی وی چھڈی، تے نیپیاں وی تیریاں اتریاں۔ بابے کہندے نیں نیپی ایہدی بہت دیر بعد اتری ہونی ڈی جے دی، جو ایہہ چل رہیا۔ بابے کہندے مینوں تے لگدا اج وی نیپی پا کے آیا سی۔ جنا کمبنی لگی سی اوتھے آ کے، حساب لا رہیا سی جیویں اوہ غصے دے وچ، ہاں، تے اوہ غصے چ اکثر نکل جاندیاں ہوندیاں نیں کوئی چیزاں۔ ہو سکدا ایہہ وی کم ہووے، لیکن ایہہ ساری دی ساری پریس کانفرنس جیہڑی اے نا، ریجیکٹڈ۔ جاؤ، پوری قوم نے ریجیکٹ ماریا۔ پوری قوم نے جیہڑا نا اوہ سارا سامنے آ بھائی کہ اللہ معاف کرے، اتنے اتنے وڈے جھوٹ بولے، اتنے اتنے، اور فیکٹ نال لوکی دس رہے آ کے، بلکہ وقار ملک نے تے قرآن وی چک لیا، اللہ دی قسم اے۔ ہاں، اوہ قرآن چک کے کہہ رہیا کہ میں دیکھو، میں کہنا واں کہ تسی جیہڑا نا آہ مینڈیٹ چوری کیتا، تسی اپنی اس قوم دا الیکشن چوری کیتا، خان دا مینڈیٹ چوری کیتا، دو نمبر جعلی حکومت آ۔ اوہ کہندا تسی آؤ، آ کے چکو، سامنے آؤ، فیر دسو، انج گل کرو۔ ہاں، لیکن یار ساریاں نوں پتا وا یار، کیہنوں نہیں پتا؟ کامن ویلتھ دی رپورٹ چک کے دیکھ لو تسی کہ دھاندلی اور دھاندلی اور صرف دھاندلی نظر آ رہی اے اوہدے وچ، پوری رپورٹ دے وچ، اوہ وی دبائی گئی۔ اندازہ کرو، مطلب کھلے عام تسی ہر کچھ، تسی عدالتاں دیکھ لو یار، اوہدے ختم کر کے، آئین نوں ختم کر کے، 26ویں ترمیم کرا، اپنے ٹٹو بٹھا تے جج دے وچ، عدالتاں دے وچ، تے آپ جیہڑے نا پورے دے پورے سیاسی لوک نیں، ایہہ سیاستدان نیں پورے، وردیاں چ چھپے ہوئے سیاستدان، ایہہ سیاست کر رہے نیں اور آ کے کہہ رہے نیں کہ سانوں جیہڑا نا اوہ سیاست دے وچ نہ گھسیٹو تسی۔ او بھائی جی، ہاں، جان دے یار، جاندی کر یار، ڈی جے والے بابو۔ ہاں، اللہ معاف کرے۔ بابا جی کہندے، لے وی جے کتے توں اوتھے ہوندا نا۔ میں کہیا، بابا جی، جے میں اوتھے ہوندا تے میں ایہو جہیاں گلاں کرنیاں ای نہیں سی۔ میں کوئی پاگل آں؟ تے ڈالا آنا تے چک کے لینا سی اوتھے۔ ہاں، تے اندروں ایہی آوازاں آنیاں سی کہ ڈی جے تیرے جاں نثار۔ بابے کہندے لاہ دینے سی۔ میں کہیا، بابا جی، ہور اٹاں تھوڑی ٹکوائی رکھنیاں سن۔ چلو، گھنٹہ کو بندہ اٹ برداشت کر لیندا۔ آہ دو دو دن لٹکائی رکھدے نیں ایتھے۔ اوتھے کیہدی چلدی اے؟ ہاں، تے اوہ ایس کر کے جیہڑا نا، ایہہ آزادی جی، آزادی دی ایہہ ہوندی تے، او پاکستانیو، ایہہ ہوندی اے آزادی۔ ایہہ ہوندی اے کہ تسی غلط نوں غلط کہہ سکو تے ٹھیک نوں ٹھیک کہہ سکو۔ ہاں، ایہہ پاکستان دے وچ نہیں ہو سکدا رہ کے۔ کیوں؟ کیونکہ اوتھے ایہی ڈر اے کہ ایہناں دی حکومت اے جناب، حکومت کی اے، ایہناں دی بادشاہت اے۔ بندوق دے زور تے ایہناں نے بادشاہ جیہڑا نا اوہ اتے آ کے بیٹھا اور اوہ اپنا تسلط اوہنے قائم کیتا، اوہ جو چاہندا اوہ کردا۔ ایہہ ساری گل اے۔ اور اوہ بادشاہت اوہدی ہن اے خطرے دے وچ۔ ہاں، کیونکہ اوہنوں پتا کہ خان نوں اسی سمجھدے ساں کہ ہن ٹھنڈا کر دتا اسی، لیکن خان جیہڑا نا اوہ اندر بیٹھا وی ایہو جہی چال چلدا کہ ایہناں دی وج جاندی اے، اور ایہناں دی وجی اے جیہڑی دھن دھنا دھن دھن۔ اج ایہناں نوں سمجھ لگ گئی اے کہ ایہناں دی بادشاہت واقعی خطرے دے وچ اے، ایہہ نہیں چل سکدی۔ اور جداں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا قول اے نا کہ کفر دا نظام چل سکدا، ظلم دا نظام جیہڑا نا اوہ نہیں چل سکدا۔ ایویں پاکستان دے وچ وی کفر دا نظام بھاویں چل جاوے، ہاں، لیکن عاصم منیر دے ظلم دا جیہڑا نظام اے نا، اوہ نہیں چلن لگا، اوہ کدی وی نہیں چلن لگا۔ ایہہ ہاری ہوئی جنگ لڑ رہے نیں، آہ پوری عوام، پوری قوم دے نال لڑ رہے نیں، اور ایتکی زبردستی قوم دے نال کھڑا ہون دی کوشش کر رہے آ۔ بھئی، قوم نے ریجیکٹ کر دتا تہانوں، تسی سارے دے سارے ریجیکٹڈ۔ ہاں، فارغ ہو، کہانی مکی، گل ختم۔